الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال پڑھی الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد صدر محفل و جان محفل پیر طریقت رہبر شریعت آل رسول نسل رسول خون بطول صاحبزادہ والا مرتبت پیر طریقت رہبر شریعت مخدوم علیہ سنت جناب حضرت پیر سید محمد اکرام حسین شاہ صاحب دامت برکاتہ ملالیہ دیگر سادات کرام علماء کرام ناتخانہ نشین لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان کرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دیسی سٹی اس علاقہ مقوانہ دندر انعقاد پذیر ہے میں شکر گزارا تمام راول برادران دا جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام فرمایا اور نقیب ملت برادر مکرم و محترم جناب محمد نواز نفیس قادری صاحب جنہاں دی وساطت اور معرفت علماء آپ احباب دی زیارت لی حاضران قرب و جوار تو آپ احباب سفر کر کے تشریف لکے آئیو خصوصاً جناب ڈاکٹر غلام مصطفیٰ صاحب فیصل آباد تو بھائی محمد ظفر اقبال صاحب بزم فیضان رضائے مصطفیٰ دے تمام مراکین بھائی محمد بابر صاحب اور میرے انتہائی معزز و محترم فیصل آبادی سماجی اور سیاسی شخصیت جناب بابا گولہ صاحب اور انہاں دی دیگر تمام رفقا جڑے قرب و جوار تو تشریف لکھے آئے نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات اللہ کریم سارے ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے اور
بانیان محفل نے خوبصورت اہتمام فرمایا، راول برادران نے، اللہ تبارک و تعالیٰ سارے دی حاضری قبول فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ اس رات دا صدقہ جس رات دی صبح حضور اپنی ماں دی گودی وچ تشریف لے کے آئے، اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ گرامی قدر حضرات، اج دا عنوان جڑے میرے ذمہ لگایا گیا حضور سید کائنات راحت قلب مصطفیٰ، نوردیدہ مصطفیٰ، شہزادی کونین، مخدومہ کائنات، مخدومہ امت، حضرت سیدہ طیبہ طاہرہ، حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہ ورضی اللہ تعالی عنہا دی عظمت اور شان دے حوالہ نالے انشاءاللہ العزیز ایسے موضوع ہی گفتگو عرض کریں گے۔ قرآن مجید فرقان حمید دی سورۃ الکوثر دی تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ اس سورہ مبارکہ کے اندر اللہ رب العزت نے اپنے معبود دیاں بے شمار عظمتوں بیان فرمایا۔ مفسرین فرما دیں کہ اللہ کریم نے اپنے محبوب نو 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے۔ نبی کریم علیہ السلام دیاں بیٹیاں تو جوان ہوئیاں، مگر حضور دے بیٹے 55 سال فرما گئے۔ حضور علیہ السلام دے بیٹے حضرت قاسم رضی اللہ تعالی عنہ دا انتقال، بعض روایات اندر حضرت ابراہیم دا بھی نام ہے۔ حضور علیہ السلام دے بیٹے دا انتقال ہویا، کفار مکہ نے ایک میٹنگ بلا لی۔ اس میٹنگ دے اندر آس بن وائل کفار دا چودھری اٹھ کے کھڑا ہو گیا تے کہنے لگا کہ آج تو بعد محمد صلی اللہ علیہ وسلم نے کوئی پتھر نہ مارے تے نہ انہوں کوئی تنگ کرے، نہ انہوں دا کوئی رستہ روکے۔ کفار نے پوچھا کہ کیا تو محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھ لے؟ کہنے لگا کہ کلمہ نہیں پڑھیا، بلکہ وجہ ہے کہ محمد صلی اللہ علیہ وسلم دا پتر زندہ کوئی نہیں۔ ہن سانوں انہوں نے دے نال مزاحمت کرن دی ضرورت نہیں ہے، کیونکہ جدا پتر زندہ نہ ہوئے بعد او دا ذکر بھی جاری نہیں رہتا، تو نہ محمد صلی اللہ علیہ وسلم دے بعد انہاں دا ذکر جاری رہے گا تے نہ انہاں دی نسل جاری رہے گی۔ تیسرا جملہ جڑا آس بن وائل دے لبوں چوں نکلیا، کہنے لگا محمد معاذ اللہ ابتر ہو گئے۔ ساڑھے پنجابی زبان دے اندر جدا پتر نہ ہوئے یا پتر ہو کے مر جاوے اللہ نہ کرے تو لوگ کہتے ہیں کہ فلاں بندہ اوتر ہو گئے۔ پنجابی دا لفظ اوتر، عربی دا لفظ ابتر۔ آس بن وائل نے 3 گلہ کیتی ہیں، کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم دے بعد انہاں دا ذکر بھی جاری نہیں رہے گا، کیونکہ انہاں دا پتر کوئی نہیں۔ انہاں دے بعد انہاں دی نسل بھی جاری نہیں رہے گی، کیونکہ انہاں دا پتر کوئی نہیں، اور نسلہ پترہ تو جاری ہو دیا۔ اور تیسرا کہنے لگا کہ محمد صلی اللہ علیہ وسلم معاذ اللہ ابتر ہو گئے ہیں۔ یہ 3 جملے آس بن وائل دے لبا جو نکلے، میرے نبی کریم علیہ السلام دی سماعت تک کے گلاں پہنچ گئیاں۔ حضور علیہ السلام نے ایک تے پتر دے جامن دا غم تے دوسرا شریکاں دے مینے غم ہو گیا دگنا۔ رو کے نبی کریم علیہ السلام نے اس ویلے آسمان وال ویکھیا، مکہ والا والے قرب و جوار تو آن والے فیصل آباد والے محبوب تے روندے نہیں نہ ویکھے جاندے کہ محبوب ایڈا لاڈلا ہوئے کہ جیدے دم بدلے رب نے پوری کائنات ہی بنا دیتی ہوئے۔ کملی والے لوگ کے آسمان والے ویکھیا تے اس ویلے اللہ نے یار نو تسلی دیتی تے اپنے محبوب تے سورۃ الکوثر نازل فرما دیتی۔ الفاظ لحاظ نال قرآن مجید دی سب تو چھوٹی سورت، عظمت لحاظ نال قرآن مجید دی سب تو بڑی سورت۔ اللہ نے سورہ کوثر دیا 3 آیات بینات نازل فرما کے نالے 3 سوالوں دے جواب بھی آس بن وائل نو دے دیتے، تے نالے خالق کائنات نے اپنے محبوب نو تسلی بھی عطا فرما دیتی۔ پڑھا قرآن۔ بڑے دنہ دے بعد مکہ آنا آیا تے میں یقین ہے تو سا میرے واسطے وارہ سبحان اللہ جوڑ کے رکھی ہوئے گی، وہ میں نے دے دیو ساری میں نال لے جاواں۔ پرسوں میں جھانگ سا کہ بھائی حق نواز صاحب دے کول وہ بھی آئے نے ماشاءاللہ، بھائی آسم صاحب نال انہیں جھانگ والے کہنا کہ آسی صاحب ساڑھے جھانگ تو سا انہی سبحان اللہ کروائی تے مکہ آنا والے تو آڑے کلو بول لئی نہیں۔
سٹیج والے نو میں بالکل نہیں کہنا سبحان اللہ بولو، کیونکہ سٹیج تے بندے چودھری بیٹھے ہوندے نے ذرا ڈر جیا لگدا ہے نہ کھولو۔ پر حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ تو کسے پوچھا سی حضور اے چودھری کنوں کہندے نے؟ لوگ اپنے نام نہ چودھری لکھ دینے، چودھری دا مطلب کی ہوندا ہے؟ آپ نے فرمایا چودھری دو ہوندے نے، حضور کیڑے؟ فرمایا جدوں کول مربی ہون چودھری ہوندا ہے، ڈیرے داری ہوے چودھری ہوندا ہے، نوکر چاکر ہون، بینک بیلنس ٹھیک ہوے، گڈی شڈی ٹھیک ہوے نو چودھری کہندے نے۔ عرض کیتی حضور دوسرا چودھری کیڑا ہوندا ہے؟ فرمایا مربیاں والا چودھری مر جائے چودھر مک جاندی، محمد دا کمی بن کے مر جائیں قبر چ بھی چودھر چودھری رہے۔ ہن جڑا آیا ہے نا چودھری بن کے او رہے چپ، تے جڑا آوے سرکار دا کمی بن کے او اپنا تے نال دے دا ہاتھ چک کے بولے سبحان اللہ۔ زور میں نے پتہ تساں کوئی نہیں لگایا، سٹیج والے ہو روند پہ مار دیو، بابا گولا جی دھیان رکھیو سارے دا، تے تسی ادھر والیاں دا جی مہربانی بھائی، تسی جڑے ساڈاں تے بیٹھے ہو اپنا اپنا حصہ سارے محفل چ پا کے جانا ہے، اونچا سبحان اللہ بولو تے چلیے مدینے۔ ساؤنڈ والے بھائی جان یہ تواڈے بس دا روگ نہیں ویسے چلانا، یاد رکھیا جے نہ تواڈے کولے چلنا ہے، تے مہربانی فرما کے پہلے ہٹ جاؤ تے معاملات ٹھیک کر لو بھائی میرے پڑھن تو پہلے تے یہ بیس بھی بہت زیادہ ہے۔ بٹ صاحب مہربانی کریں جی ذرا مائک چینج کر لو جی، بسم اللہ جی۔ عرض کر رہا تھا کہ اللہ کریم نے اپنے محبوب لبیب علیہ السلام دے تو سورۃ الکوثر نازل فرما دیتی ہے۔ پڑھیے قرآن بھائی، میں دعا کرنا شاہ جی قبلہ حضور آمین فرما دے، میری دعا قبول ہو جائے۔ یا اللہ جڑا سارے تو اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے۔ آج جڑے سٹیج تے بیٹھے سنے انہاں دے جڑا اس تو اچھا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے۔ ہن جڑے اس تو اچھا بولے اج رات سوئیں تے خواب وچ کملی والا آپ آوے۔ تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے اج جاگ دے محفل چ حسین دی تے حسین دے نانے دی زیارت عطا فرما۔ ماشاءاللہ ہن کامے تے رکھیا جو بھائی۔ اللہ کریم نے رضا فرمایا اننا پروردگار نے فرمایا کملی والے روئی ناؤ کی ہویا جیسا پتر لے لیا سا کوثر عطا فرما دیتا ہے۔ عرض کی دیا اللہ کوثر پترہ دانے بول بدل کی میں ہو گیا۔ عرض کی دیا اللہ کافرہ میں نہ مارے ہے محمد پتر کوئی نہیں، او دے بعد او دا ذکر جاری نہیں روے گا۔ اللہ نے فرمایا کملی والے آؤ جے میں جاری نہ ہوئے دیوا پترہ والے دے ذکر بھی جاری نہ ہوئے دیوا، جے میں جامع بغیر پترہ تو ذکر جاری کر لاؤں۔ عرض کی دیا اللہ میرا پتر کوئی نہیں، میرے بعد میرے ذکر کون کرے گا؟ اللہ نے فرمایا انا آتیناک الکوثر، فرمایا کملی والے آؤ میں تینوں انہیں پتر دے دیوا گا کہ جگ بھی ذکر تیرے کرے گا، رب بھی ذکر تیرے کرے۔ کہندہ محمد دا پتر کوئی نہیں تے ذکر جاری نہیں رہے گا۔ فرمایا ورفعنا لک ذکرک ہے سایہ تجھ پر، ذکر اونچا ہے تیرا بول ہے بالا تیرا۔ اللہ فرما سونیا تیرے ذکر تے اسی انج جاری کرانگے جے گلی گلی تیرے ملاد نہ کرا دے ماں تے منو بھی محمد رب کھون آکھے گا، میں تیرے انج دے ذکر کرا دے مانگا۔ بڑا قرآن ہو دے ذکر ہوتے نہیں بولے سبحان اللہ۔ کسے نبی دیواری رب نے فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم، وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل، وَذْكُرْ فِي الْكِتَابِ ادریس۔ اللہ فرمایا ذکر کرو ابراہیم دا، ذکر کرو ادریس دا، ذکر کرو اسماعیل دا۔ ایک بار بھی پورے قرآن چ نہیں فرمایا محمد دا ذکر کرو۔ یا اللہ نبیان دا ذکر کرانا تے محمد دا نہیں کرانا۔ اللہ فرمایا نبیان دا تسی کرو نا، نبیان دے نبی دا میں آپ پیا کرنا ہاں، میں
آپ ہی یار دا ذکر کرنا میں یار دا ذکر نو لوگاں دا محتاج تے نہیں نہ رکھیا کوئی ذکر کرے گا تے یار دا ہوئے گا بلکہ اللہ نے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما پروردگار نے فرمایا اللہ تے دے فرشتے یار تے درود بھیج دینے اپنے یار دا ذکر کر دینے اللہ نے اے نہیں فرمایا رحمان تے دے فرشتے اے بھی نہیں فرمایا رحیم تے دے فرشتے اے بھی نہیں فرمایا رؤوف تے دے فرشتے ہن او بھی اللہ دے نام نے فرمایا اللہ تے دے فرشتے اے بھی نہیں آکھیا محمد تے درود بھیج دینے اے بھی نہیں آکھیا احمد تے درود بھیج دینے فرمایا یصلون علی النبی نبی تے درود بھیج دینے عرض کی تھی یا اللہ اپنی باری آئی تے اللہ آکھیا یار دی باری آئی محمد نہیں نبی آکھیا فرمایا کسے نہ پلے کھانا رہ جائیں اور جدو محمد ماں دی گودی جے آئے امی نے نام محمد رکھیا ربو دو یار دا ذکر کرن لگا سی فرمایا نانا اللہ نبی تے درود بھیج دیں اللہ فرمایا میں دسنا جانا جدو دا میں اللہ وا جدو دا تو نبی ہے جدو تک میں اللہ وا جدو تک تو نبی ہے اودو تو لے کے اودو تک میں تیرا ہی ذکر بیان کرنا تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت خطیب پاکستان قبلہ حافظ عمران آصف صاحب ورفعنا لک ذکرک ہے سایہ تجھ پر اللہ فرمایا سونے کو کرے نہ کرے تیرا رب تے تیرا ذکر کر دئیے نا نے فرمایا جدو دا میں اللہ ماں تے جدو تک میں اللہ ماں جدو دا تو نبی ہے تے جدو تک نبی ہے میں اودو تک تیرے تے درود پیا بھیجنا تے تیرے ذکر پیا کرنا وا آس بن وائل نے آکھیا محمد دا ذکر بند کر دے ماں کہ اتو آواز ہی ورفعنا لک ذکرک تو بند کر کے بیکھ لے سی بلند کر کے بیکھ لینے فرمایا سی یار دا ذکر بلند کر لینے ورفعنا فرمایا اساں بلند کیتا نا یار دا ذکر تے اساں بلند کیتا ورفعنا نبیاں دی باری آئی نا تے اللہ نے کسے نبی دے بارے حضرت عیسیٰ علیہ السلام دے بارے فرمایا پر رفعہ اللہ الیہ فرمایا اللہ نے انہاں نو رفعت عطا فرمائی بلندی عطا فرمائی حضرت ادریس علیہ السلام زندہ آسمان سے گئے کہ اللہ فرمایا ورفعناہ مکانا علیہ اللہ فرمایا اساں انہاں نو بلند مقام پر رفعت دیتی بلندی دیتی یار دیواری آئی تے فرمایا ورفعنا لک ذکرک اساں تیرے ذکر نو تیرے واسطے بلند کر دیتا عرض کی تھی یا اللہ انہاں نبیاں والی بھی لفظ ورفعنا تے اپنے یار والی بھی لفظ ورفعنا تے یا اللہ فرق کی رہ گیا فرمایا سنیا انہاں نبیاں دی ذات نہ لفظ ورفعنا ہے تیرے ذکر نہ لفظ ورفعنا ہے دسنا اے چانا کہ میں کسی نبی دی ذات نو یہ بلندی نہیں دیتی جڑی محمد ذکر نو عطا فرما دیتی ہے ورفعنا لک ذکرک ہے سایہ تجھ پر ذکر اونچا ہے تیرا بول ہے بالا تیرا اللہ فرمایا سونیا تیرے ذکر کون بند کرے تیرا ذکر ہاں نہ میں کرنے والا میں ہاں نہ تیرا ذکر میرے فرشتے پہ کر دے آس بن وائل نے دوسرا مینا ماریا کہنے لگا محمد دا پتر کوئی نہیں تے جدا پتر کوئی نہ ہوئے او دی نسل جاری نہیں ہوتی اللہ نے ارشاد فرمایا محبوبہ یہ کہندہ پتر کوئی نہیں تے نسل جاری نہیں ہوئے گی ہاں یا اللہ ذکر تے میرا جاری رہے گا پر نسلہ تے پترہ تو جاری ہو دیا نا تائیوں تے لوگ رب تو پتر مانگ دے میاں محمد بخش رحمت اللہ علیہ فرمایا سکھ پتران دی ڈاڑی ہوں دی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے کدے ابراہیم خلیل اللہ کہہ رہے رب حبلی من الصالحین من پتر عطا فرما کدے زکریا علیہ السلام کہہ رہے رب حبلی من لدنک ذریتا طیبہ من پتر دے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے نبی بھی رب تو پتر مانگ دے رہے کیوں کیونکہ پتر نسل ہوندے نے بیٹی نسل نہیں ہوندی بیٹی دی اولاد تو ترے اپنے باپ دی نسل ہوندے نے وہ اپنے خاندان دو ترے نسل ہوندے نے دو ترے نسل نہیں ہوندے دو ترے اپنی نسل اپنے باپ دی نسل ہوندے نے پتران دے پتر
نسل ہوندے نے اس واسطے لوگ پتر مانگ دے لوگ دعاواں کرا دے اللہ دی بارگاہ دعا کر دے لوگ وظیفے پڑھ دے لوگ تعویذ لند کیوں میں پتر دے کیونکہ نسلہ پتراں تو جاری ہوندیاں عرض کی دی اللہ میرا پتر ہی کوئی نہیں عرض کی دی اللہ میرے بعد میری نسل کی میں جاری رہے گی اللہ نے فرمایا کملی والیا کی ہویا جے پتر کوئی نہیں جے میں چاہاں بغیر پتراں تو نسلہ ٹور لواں جے میں نہ چاہاں پتراں والے دیا نسلہ نہ ٹورن دیواں اللہ فرمایا انا آتیناک الکوثر اللہ نے فرمایا کملی والیا تیری اولاد میں علی دے صلب وچ رکھ دیتی ہے پنڈ پنڈ سید ہون گے ہر شہر وچ سید ہون گے ہر ملک وچ سید ہون گے قیامت تک سیدان ویکھ کے زمانہ آکھے گا کہ سید اولاد علی دی نے آل نبی دی سید اولاد علی دینے تے آل نبی دینے فرما تیری اولاد رکھ دیتی علی دے صلب وچ انہوں سونیا اولاد علی تے فاطمہ دی ہوئے گی پر آل تیری ہوئے گی سارے جگ دیاں نسلاں پتراں تو چل دیاں ایک کوئی ذات محمد عربی دیئے جس دی نسل پتراں تو نہیں بیٹی فاطمہ تو جاری ہوئی ہے نہ آج اس بیٹی دا ذکر کرنا ہے جدہ تو مصطفیٰ دی نسل جاری ہوئی کافرہ میں نہ ماریا محمد دا نسل جاری نہیں ہونی اللہ فرما انا آتیناک الکوثر اسا تینوں کوثر دے دیتا محبوبہ مفسرین نے فرما کوثر تو مراد امت بھی ہے مفسرین نے فرما کوثر تو مراد حوض کوثر بھی ہے اور کوثر تو مراد فاطمہ تو زہرا بھی ہے کہ اللہ نے او بیٹی عطا فرمائی جدے جو نسل جاری ہونی لے چلنا حضرت میاں محمد وقت دے دربار ہوتے تھوڑا جا حولہ بولو بار آواز نہیں جانی چاہی دی ہاتھ نہ چکے جماعت کے دری کو شہید نہ ہو جائے اجڑے ہاتھ نہیں نہ چکے دے نال دا بندہ تھوڑا انہوں سہارا کراؤ تے ہاتھ چوکے بولو بھائی سبحان اللہ میں جمدے تے جاگ دے اجتماع نہ گفتگو کرنی ہے اجتماع شروع ہویا میرا تے پینڈا بڑا لمبا توڑے نال عارف کھڑی رحمت اللہ علیہ جدو گئے نا اس آیت ترجمے وال میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے آل نبی اولاد علی دی صورت شکل انہاں دی نام لے آؤ لکھ پاپ نہیں رہ دے کہ میلے اندر دی جان دی آل نبی تے اولاد علی دی اتنا بڑا اجتماع مکوانہ دی سرزمین تے ان والے ہو سکتا کو پڑھے لکھے نوجوان میں تو سوال کرے کہ آسی صاحب نسلان تے پتران تو جاری ہوں دی یعنی پترے نسل ہوں دی دوترے نسل نہیں ہوں دی پھر آج نے سید نے ایتے نبی دی بیٹی دی اولاد نے ایتے علی دی نسل انہاں نو نبی دا پتر تے نبی دی نسل کیوں کیا جاندے اس سید نبی دی نسل تے نہیں نا ایتے علی دی نسل ایتے فاطمہ تو زہرہ رضی اللہ تعالیٰ عنہ سلام اللہ علیہ دی اولاد نے بیٹی دی اولاد نسل تے نہیں نا ہوندی پھر اے سید نبی دی نسل کی میں نے ویسے تے انا آتیناک الکوثر بھی میری دلیل ہے یہ قرآن جو سورہ مباحلہ آیت مباحلہ پڑھا تے ابناءنا و ابناءکم بھی میری دلیل ہے یہ او سوال جڑا اموی خلیفہ منصور نے حضرت امام محمد باقر تو کیتا کہنے لگا اے امام حسین دے پوترے تسی سید نبی دی نسل کی میں ہوں حضرت باقر العلوم حضرت امام باقر رضی اللہ تعالیٰ عنہ نے اس ویلے قرآن دی کمیٹی جی آیت پڑھی فرمایا میں تینوں دسنا میں محمد دا پتر کی میں ہوں یا تسی سبحان اللہ فرماؤ تو میں بھی وہ آیت پڑھا بے مرشد نال میں کدے بولیا نہیں مرشد والا بولے سبحان اللہ توڑی سبحان اللہ میں نو دسنا تو ساں تقریر کی میں دی سننی پرسو میں جنگ ساں رات میں دیپال پور ساں ہون میں سیال کوٹ جا کے پھر توڑی خدمت چاہ دے رہا سویرے پھر لمبا سفر ہے میں نو انی سبحان اللہ دیو دیو میری پچھلی تکاوٹ اتر جائے میرا صبح تک گزارا ہو جاؤ ہے
آپ نے فرمایا اللہ کہندا وا من ذریتہ اللہ نے رضا فرمایا سایہ آدم دی ذریت نسل دے اندر حضرت داؤد نو پیدا فرمایا حضرت سلیمان نو پیدا فرمایا اللہ نے فرمایا سا ابراہیم تے اسماعیل نو حضرت آدم دی نسل جے پیدا فرمایا اسا موسیٰ تے عیسیٰ نو آدم دی نسل جے پیدا فرمایا اللہ نے فرمایا سا زکریا تے یحییٰ نو آدم دی نسل جے پیدا فرمایا اسی یعقوب تے یوسف نو آدم دی نسل جے پیدا فرمایا آدم دی نسل دا ذکر کر دیا اللہ فرمایا و زکریا و یحییٰ و عیسیٰ و الیاس کل من الصالحین پروردگار نے فرمایا زکریا تے یحییٰ عیسیٰ تے الیاس نے آدم دی نسل سے پیدا کیتا عرض کیتی یا اللہ سارے نبی تے آدم دی نسل نے عیسیٰ کے میں آدم دی نسل ہے کیونکہ عیسیٰ دا باپ بھی کوئی نہیں آدم علیہ السلام سارے دے بابا دے دادا لگ دینے عیسیٰ دے تے نانا لگ دینے اللہ نے فرمایا سارے نبی باپ والو آدم دی نسل نے عیسیٰ اپنی ماں مریم والو آدم دی نسل ہے امام باقر نے فرمایا خلیفہ کہ مریم دا پتر عیسیٰ اپنی ماں والو نانے دی نسل ہو سکتا ہے پھر فاطمہ دا حسین بھی اپنی ماں والو نانے دی نسل ہو سکتا ہے عیسیٰ علیہ السلام اپنے نانے دی نسل ہو سکتے تھے حسنین نہیں اپنے نانے دی نسل ہو سکتے اللہ نے فرمایا انا آتیناک الکوثر اے محبوبہ سا تہانو کوثر عطا فرما دیتے میں اس بیٹی دا ذکر کرنے لگا جنہوں قرآن نے کوثر بھی آکھیا سیدہ زہرا پاک دی عظمت واسطے سارے بولو سبحان اللہ کافر نے تیسرا میں نہ ماریا محمد ابتر ہو گئے اللہ نے فرمایا ان شانیک هو الابتر فرمایا سونیا جڑا تیری نسل مکاوے میں قیامت کو دی نسل ہی نہ مٹا دے میں محمد رب کون آکھے گا کربلا گواہ نہیں یزید 17 یا 18 پتر سن پر آج یزید دی اولاد کدھر نظر نہیں آندی تے حسین دا تے کربلا چو کوئی زین العابدین بچ کے آیا سی پر ہے نا ہر پاسے سیدان دی بہار کہ رب انا آتیناک الکوثر دے وعدے پورے کر رہے اللہ فرما سونیا ساڑھا وعدہ رہا ان شانیک هو الابتر وہ ابتری جاوے گا دنیا چو اوتری جاوے گا سونیا جڑا تیری تے تیری آلنا دشمنی کرے گا اللہ نے اس سورہ مبارکہ دے اندر اپنے معبودیاں بے شمار عظمتہ بیان فرما دیتی ہیں اگر میں صرف سورہ مبارکہ دے الفاظ دے گفتگو کراں تو کئی تقریرہ ہو جاؤں مگر چونکہ میں عظمت بیان کرنی ہے کوثر دی اس بیٹی دی عظمت جدے جو رب نے نسل محمد نو پیدا فرمایا ہر بیٹی اپنے باپ دے کر خدا دی رحمت بن کے آندی ہے فرمایا الوالد نعمت والبنت رحمہ پتر نعمت ہوندے نے تیاں رحمت ہوندی ہر بیٹی اپنے باپ دے کر رحمت بن کے آندی پاویں کمی دی ہوئے تے پاویں چودری دی بیٹی ہوئے واسقہ فاطمہ تو زہرہ میں توڑی عظمت تو صدقے تے واری تے قربان جاواں اس باپ دے ویڑے رحمت بن کے آیاں جڑا آپ رحمت للعالمین بن کے آیا جدہ باپ سارے جہانہ دی رحمت ہوئے سیدہ اس باپ دے ویڑے رحمت خدا بن کے آئیاں اما خدیجہ فرما دیا کہ جدو فاطمہ میرے شکم میں چاہی نا آپ فرما دیا میں نے 9 مہینے اپنے وجود جو مشک تے عمر دیا خوشبواں دیا رہیاں تائیوں جدو سیدہ زہرا پاک دنیا تے تشریف لگے آئیاں تے نبی پاک نے بیٹی نو گودی چ بٹھا کے تے بیٹی دیاں زلفاں نو سونگنا کسے عرض کی یا رسول اللہ لوگ اولاد نو چوم دے نے تسی سونگ دے ہو حضور نے فرمایا میری بیٹی دا نام زہرا ہے نا زہرا جنت دی پھلاں دی کلی نو کہندے نے فرمایا میں فاطمہ نو سونگنا محمد نو جنت دی خوشبو آندی ہے
او جدے کولو کملی والے نو جنت دی خوشبو آوے جنہوں میرے نبی فرماون فاطمہ ٹکڑا ہی میرا ہے یار بابا آیا نا میرے نبی دی بارگاہ چ مدینہ طیبہ وچ تے آ کے کہنے لگا صبح بیٹی دی شادی ہے تے کو تحفہ دے کملی والیا میرے نبی نے فرمایا بابا کھجور دی ٹہنی تے شیشی لے کے آ بابا لے کے آیا ٹہنی دے نال پسینہ مبارک دا قطرہ مبارک اتاریا تے شیشی چ ڈال کے فرمایا جا بابا جدو بیٹی دلہن بن جائے تو انہوں عطر تے خوشبوئاں نہ لگاویں محمد دا پسینہ لگا دے حدیث پاک جندہ بابے دی بیٹی دلہن بن گئی انہیں نبی دا پسینہ لگایا او دا دماغ دلہ بن کے آیا نبی دا پسینہ لگا دیتا حدیث پاک جی آدھا ہے انہوں دے گھر والی اشارہ کر کے لوگ کہندے ہیں کہ بیت المطیبین اے خوشبوں والیاں دا گھر ہے علماء فرما دینے دلہن دے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوندی اگوں جڑی اولاد جم دی رہی او دے بھی جو ہی محمد دی خوشبو ہوندی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت عظمت و شان اہل بیت عظمت و شان اہل بیت لطف دی گل سناواں حضرت امام قسطلانی رحمت اللہ علیہ میرے نبی تو 850 سال بعد پیدا ہوئے کتنے 850 سال بعد آپ فرماتے ہیں جب میں وڈیرا ہو گیا یعنی نبی پاک تو تقریباً 900 سال بعد آپ فرماتے ہیں میں مدینے دیو دلہن دے بچے تو دی اولاد تو دی نسل چو بچے ویکھے انہاں چو اجے بھی کملی والے دی خوشبو آندی سی اور جنہوں پسینے دا قطرہ میرا ماہی بیٹھ دے 1000 سال تک دی نسل چو نبی دی خوشبو آوے تے اس ماں نو اپنے وجود چو کیوں نہ خوشبوئاں آنو جدے وچ محمد دا ٹکڑا فاطمہ پہ واسلی ہے جدے وچ محمد عربی دا ٹکڑا فرما الفاطمہ تو بدعتم منی فرما فاطمہ ٹکڑا ہی محمد ہے تے جدے پسینے دیا آ خوشبوئاں ہونو دے ٹکڑے جو کنی کو خوشبو آدھی ہوئے فرما فاطمہ ٹکڑا ہی میرا میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ ارشاد فرما دینے سخن وران دے یہ سارے لیلی میں سخن وران نلگل کرن لگا سخن وران دے اس سخن محمد دین گواہی حالوں جس پلے پھل پتے ہوں خوشبو آوے رومالوں میاں صاحب فرما دینے جڑے کپڑے چو خوشبو تے پھل پتے ہون او کپڑے چو بھی پھلاں دی خوشبو آندی ہے جدیدے بیچ وسدی فاطمہ ہوئے اس ماں نو نا اپنے کلوں خوشبو آمن اما خدیجہ فرما دیا 9 مہینے میں اپنے وجود جو مشک کے عمر دیا خوشبوئاں دیا رہیاں جدو سیدہ فاطمہ الزہرا دنیا تے تشریف لے آئیاں تے نبی پاک نے آ کے گودی جو اٹھا کے متھا چومیاں مکوانا فیصل آباد والے ہو وہ جڑی مکے تے مدینے دی مٹی میرے نبی دے قدم چومے اس مٹی دیا تے رب قرآن چو قسمہ چکے تے جدہ متھا ہی نبی آپ چومے پھر جدہ متھا ہی نبی چومے او دی عظمت نو کون بیان کرے جدہ متھا ہی نبی آپ چومے سرکار نے چومیا متھا تے فرمایا میری بیٹی دا نام فاطمہ ہے اور فاطمہ نام نال میرے نبی نو پیار ہی بڑا ایک دن ایک سرخ رنگ دا یا سبز رنگ دا کپڑا ریشمی میرے نبی دی بارگاہ پیش کیتا گیا سرکار نے فرمایا دے 4 ٹکڑے کرو 4 دوپٹے بنا کے مدینے دیا انہاں عورتوں تقسیم کرو جنہ دا نام فاطمہ ہے پہلا دوپٹہ ملیا مولا علی دی امی جان حضرت فاطمہ بنت اسد نو دوسرا دوپٹہ ملیا حضرت فاطمہ بنت محمد نو تیسرا دوپٹہ ملیا حضرت فاطمہ بنت حضرت سیدنا امیر حمزہ سید الشہداء نو کہ چوتھا دوپٹہ ملیا مولا علی دی بھابی حضرت عقیل دی بیوی حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نو 4 دوپٹے میرے نبی نے انہاں عورتاں نو دتے جنہاں دا نام فاطمہ ہے اس نام نال میرے نبی نو پیار ہی بڑا ہے
کسے پوچھا کملی والے اے فاطمہ نام نہ لینا پیار کے نام کیوں بیٹی دا فاطمہ رکھیا؟ فرمایا فاطمہ فاطمہ جو نکلے آئے، فاطمہ دا معنی آزاد ہے، میری بیٹی آپ بھی دوزخ تو آزاد ہے، جڑا ادھے نال پیار کرے گا انہوں بھی دوزخ تو آزاد کرا لو گے۔ اس واسطے میں ادھا نام فاطمہ رکھے ہے۔ فاطمہ گرامی قدر حضرات لے چلنا تو انہوں سائنس سردار دی قبر ہوتے، فیصل آباد تو انہوں عاشق رسول، شاعر اہل بیت رسول، شاعر اہل سنت، انہیں جد رسول اللہ دی بیٹی دی عظمتہ وکھیا نا تے کلمی توڑ کے سائنس سردار نے رکھ دیتا کہ سائنس سردار پکار کے کہندہ دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ، دل مصطفیٰ دا چین دے قرار۔ سارا مصرع پڑھو یا نہ پڑھو پر لفظ فاطمہ اکھیاں بند کر کے نگاہاں جھکا کے تے ضرور پڑھے آ جائے۔ میں اہل تصوف سے صوفیہ دی کتابہ جو پڑھے، میں بڑے بزرگانوں ایسے انہوں جاننا جڑے قسم اٹھا کے کہہ دینے کہ اسا پوری زندگی نبی دی بیٹی دا نام آنکھ کھول کے نہیں لیا۔ جدو بھی حسین دی امی دا نام آیا اکھیاں جھک گئیاں، نگاہاں جھک گئیاں، سر جھک گئے۔ ادب تے احترام نال دنیا کائنات دے ولیاں نے اے نام لیا۔ میرا دل کر دے آؤ اس نام دا ورد کریے کیونکہ نام لیا لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جاندی، انہاں دے تے نام دا ورد کیتیاں لوگ ولی بن جاندے نے۔ آؤ اس نام دا ورد کریے پر ادب تے احترام تے نگاہاں جھکا کے تے سر جھکا کے میں پڑھنا دل مصطفیٰ دا چین تے قرار تسی آکھیا جے فاطمہ۔ پڑھو گے میرے نال بھائی؟ اچھا بولو، عبادت سمجھ کے سارے پڑھئے دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ، مولا علی دے گردان سنگار فاطمہ۔ کون فاطمہ؟ بیٹے شہید باپ نبی میرے آپ طیبہ، او جنت دی حکمران تے سالار فاطمہ، او جنت دی حکمران تے سالار سالار فاطمہ، او جنت دی حکمران تے سالار فاطمہ۔ اور سردار جو بھی مگے نہیں در فاطمہ تو مگے کہ مختار کل دی بیٹی ہے، مختار فاطمہ، مختار کل دی بیٹی ہے، مختار مختار فاطمہ، اے مختار کل دی بیٹی ہے، مختار فاطمہ، اے او نبی دی بیٹی فاطمہ ہے۔ میرے سیال گور دا کلندر لاہور دا درویش مصور پاکستان علامہ اقبال نے فرمایا، اے نبی دی بیٹی زہرا جنیاں تیریاں شانان ہیں، کہ تیرے بابا دی شریعت دیاں بیڑیاں میرے پیراں چنائیوں دیاں، لوگی کعبے دا طواف کر دینے، میں تیری قبر دا طواف کریا کرنا۔ نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، خطیب پاکستان، خطیب پاکستان۔ اقبال نے فرمایا سیدہ میرا دل کر دے میں تیری تربت انور دا طواف کر رہا جی میں لوگ کعبے دا طواف کر دے اور کی کرا میں نو شریعت مصطفیٰ اجازت نہیں دے دی۔
نوجوانوں بیٹی ماں دی گود چائی سچی دسو اس بیٹی دی تربیت کیویں دی ہوئی ہوئے گی جی دی تربیت کرنے والی ماں خدیجہ ہوئے تے پالن والی ماں خدیجہ ہوئے تے جنہوں ادب سکھان والی ذات محمد عربی دی ہوئے کیسی تربیت ہوئی ہوگی اور میں ایک دو جملہ تربیت دا عرض کر کے تو انہوں پھر سید زہرا پاک دی سیرت چند گوشے عرض کرام بچپنے نبی دی بیٹی دا تے محلے دے اندر قریش دے خاندان چھے عورت بچی دی شادی آگئی تے آکے نہ تے عورتہ اما خدیجہ نو کہنے لگیاں کہ سکو ساڑی بیٹی دی شادی ہے تے اپنی بیٹی لکے آیا جائے تو نہیں یاد ہے کہ شادی دا کارڈ آ جائے نا تے وڈیاں نو چاہ تھوڑے ہوندے نے تے بچیاں نو چاہ زیادہ ہوندے نے شادی دا دن آیا تے سید زہرا پاک آکے اپنی امی دی گود وچ بیٹھ گیاں تے عرض کی تھی امی اساں شادی تے نہیں جانا اما خدیجہ نے فرمایا بیٹی اساں نہیں جانا امی کیوں نہیں جانا نوجوانوں او خدیجۃ الکبریٰ جڑی کدے مکے دی ملکہ ہوندی سی اتنی دولت مند خاتون کہ مکے دے سارے امیرہ دی دولت ایک پلڑے چ رکھی جاوے تے اما خدیجہ دی کلی دی دولت ایک پلڑے چ رکھی جاوے تے آپ دی کلی دی دولت سارے امیرہ تو زیادہ پر جس دن ہوئی نا میرے نبی نال شادی تے اما خدیجہ نے زندگی دی ساری دولت میرے نبی دے قدمہ چ رکھ دیتی سیرت نگار فرما دینے کہ اتنا اونچا سونے دا ڈھیر سی کہ اس سونے دے ڈھیر دے ایک طرف کملی والے بیٹھے نے تے ایک طرف اما خدیجہ بیٹھیاں تے آپ فرما دیا میرے تے نبی دے درمیان ایڈا اونچا سونے دا ڈھیر ہے کہ میں نے کملی والے نظر ہی نہیں آ رہے اتنی دولت وہ جیڑی عورتاں جا اپنے شوہر نے کہہ دیا نہیں جی جدو دی آئیاں نا تیرے گھر بھوکی مر گئی ہاں میرے نبی فرمایا میں زیادہ عورتاں نو دوزخ وچ معراج دی رات ویکھیا صحابہ عرض کیتی یا رسول اللہ کیڑے گناہ دی وجہ تو فرمایا عورتاں اپنے شوہر دی ناشکری کر دیاں ساری زندگی اپنے شوہر دی کمائی کھا کے آخر تک کہندیاں جدو دی تیرے گھر آئیاں میں کھاتا کچھ نہیں ویکھے کچھ نہیں بھوکی مر گئی ناشکری کر دیاں نے پر آؤ ان عورتاں واسطے اما خدیجۃ الکبریٰ دا اس وقت سیرت ویکھو اتنا سونے دا ڈھیر اونچا زندگی دی ساری دولت شادی دی پہلی رات اما خدیجہ نے میرے نبی دے قدمہ چ رکھی تے ہاتھ جوڑ کے عرض کر دیاں نے سب کچھ یار اے حوالے تیرے زندگی جان بھی تیری میرا ہن مالک تو ہو رہے اوقات نہیں میری خدیجہ نے دولت نبی دے قدمہ چ رکھی واہ کملی والے تیری امیری تو صدقے جاواں میرے نبی نے سویر دا سورج نہیں طلوع ہون دیتا ساری دولت مکے دے غریباں چ ونڈ دیتی اما خدیجہ نے بھی نہیں آکھیا وے کملی والے میں کماندیاں زندگی لگائی تو ونڈدیاں رات بھی نہیں لگائی عرض کی تھی سب کچھ یار حوالے تیرے نوجوانوں آج گھر جو فقیری آ گئی تے بیٹی ماں نو پوچھ دی امی ایسا شادی تے نہیں جانا فرمایا بیٹی ایسا نہیں جانا امی کیوں نہیں جانا فرمایا میں کدے مکے دی ملکہ رہی آج میں تین شادی تے لے گئی ساڑھے کل چنگا سوٹ بھی کوئی نہیں آج زیبر بھی کوئی نہیں انہا شریکہ میں نے مارنے نے خدیجہ دی بیٹی آئی ہے انہیں زیبر بھی نہیں پہنے جوڑا بھی نہیں پہنے اس میں لے بیٹی نے مان جب ہمارے ایسا جملہ بولے کہنا بھی ہر بیٹی دے متھے دا جمر بن گیا سیدہ زہرا فرما دیا نے امی جی آؤ شادی تے چلنے اسا دنیا دا زیبر کی کرنے ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیاء دا زیبر ہوندا صرف تقریر سن کے نعرے لگا کے سبحان اللہ کہہ کے نہیں جانا کچھ لے کے بھی جانا ہے وہ
جھولی چ لے کے کی جانا ہے آؤ سیدہ زہرا پاک دی سیرت سنو اپنی بیٹیاں واسطے محمد عربی دی بیٹی دا تحفہ لے جاؤ کتنا بڑا جملہ بولیا بیٹی نے اس ماں نے کیسی تربیت کی تھی ہوئے گی تے اس ابو نے کیسی تربیت کی تھی ہوئے گی کہ چھوٹی جی بچی امی نو کہہ دی امی اسا دنیا دا زیور کی کرنا ہے ابو تے کہندے نے مومن دی بیٹی دا حیا یو دا زیور ہوندا ہے سچی دسا تے پتر دا زیور بھی حیا ہی ہوندا ہے اسلام نے صرف بیٹی نو نہیں آکھا کہ نگاہ تو اپنے چہرے تے پردہ دے کے رکھ بیٹے نے بھی فرمایا تو نگاہ چکا کے رکھ جیڑی ماں پتر نو دودھ پلا دے انڈیا دی فلم تے انڈیا دے گانے سن دی ہوئے ماں دا پتر بڑا ہو کے ولی تے نہیں نہ بن سکتا اس ماں دی گودی چ پلن والا بچہ بڑا ہو کے حافظ قرآن تے عالم دین تے نہیں نہ بن سکتا وہ سنگر ہی بنے گا نا کوئی ڈکیت ہی بنے گا نا ایک ماں ہوندی سی نا او جڑی پرانی جی ماں او جڑی کھدر دی چادر دا کنڈ کر دی سی نواز صاحب نفیس صاحب او ماں جڑی کھدر دی چادر لے کے تہجد دی نماز پڑھ دی ہوندی سی تے فجر تو پہلے او ماں تہجد بھی پڑھ لیندی سی لسی بھی رڑک لیندی سی تے نالے پتر نے دودھ پلا لیندی سی تے نالے سورہ یاسین زبانی پڑھ جاندی سی پتر بڑا ہو کے بابا فرید بندا ہوندا سی محمد چار یار حاجی خواجہ قطب فرید اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید حق فرید حق فرید حق فرید ان فرید تے دوجہ نہیں ہونا پر کوئی اونج دی ماں آجے نا تو کوئی غلام فرید تے آوے ہی آوے پر کدے وہ ماں تے معاشرے نو دیو نا ٹک ٹاکر ماما فیس بک سارا دن ویکھن والیاں دی انڈیا دیا فلم ویکھن والیاں ماما کدے ولی تے نہیں نہ پیدا کر سکتی او ماں ہوئے حضرت خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ دی ماں ورگی کہ 4 سال 4 مہینے 4 دن دی عمر ہوئی تے استاد صاحب حضرت خواجہ حمید نگوری پڑھاون واسطے رسم بسم اللہ واسطے ماں نے بلائے کہ آدھرہ میرے پتر نو قرآن پڑھاؤ تے استاد جی نے جدو پہلی بار بسم اللہ پڑھائی تے بختیار کاکی 16 سپارے زبانی سنا دیتے تے خواجہ حمید نگوری فرمان لگے پتر جدے کلو 16 پڑھے نہیں ہو تے کلو باقی بھی پڑھ لیندے منوں کیوں بلایا ہے تے عرض کیتی استاد جی میں کسے کلو پڑھے نہیں تے فرمایا یاد کیویں ہوئے آکھیا میری ماں نو 16 سپارے زبانی آوندے نے جس دن دا ماں دے شکم چاہیاں اس دن تو لے کے ہن تک ماں ہر روز 16 سپارے زبانی پڑھ دی ہے سن کے ماں دے شکم چ یاد ہو گئے سن جدو ماما انجی آؤں تے پتر انج دے ہوندے نے او میاں محمد بخش رحمت اللہ علیہ نے فرمانا کہ وال تمہیں دی کوڑی ہوندی سنے پتیاں سنے بیاں جیڑے کم کمامن ماما سویو کماؤں دیاں تیاں جی میں دی ماں ہوئے گی میں دی بیٹی ہوئے گی کیونکہ ککر دے بوٹے نو انگور تے نہیں نہ لگ دے جاؤں بیج کے گندم تے نہیں نہ اگ دی بھائی جی میں دی ماں ہوئے گی اولاد تے میں دی ہوئے گی نا کوشش کرو کہ اپنے گھر دیاں بچیاں تے اپنے گھر دیاں خواتین تے پردے دا اہتمام کرو انہاں دے سینہ تے پردہ تے حیا دی دولت عطا کرو اللہ حیامہ دی حفاظت فرمائے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے بیٹی دی تربیت انج دی فرمائی گرامی قدر حضرات سیدہ زہرا پاک ہونا اپنی ماں دی گودی چ جوان ہوڑیاں بچپن سیدہ زہرا دا تے میرے نبی نے اعلان نبوت کر دیتا ایک دن ابو جال نے بدتمیزی کی تھی سیدہ فاطمہ الزہرا دا بچپن سی تے منہ تے تھپڑ مار دیتا نواد نفیس بیٹی روندی پا کے بابا دی گودے چ بیٹھ گئی تے بیٹی ہوے جڑی کملی والے دی لاڈلی ہوے سارے جگ دا لاڈلا میرا نبی تے او نبی دی لاڈلی جڑی جان میرے نبی راحت قلب مصطفیٰ میرے نبی دے قلب دا چین تے قرار ہوئے بیٹی روندی تے نہیں ویکھی جاندی پر بیٹی بھی محمد ہی ہوئے سرکار نے سینے لگا کے فرمایا زہرا کیوں رو رہی بیٹی کی ہوئے عرض کی تھی یا بابا میں نو ابو جال نے مارے نبی کریم نے بیٹی نے پکڑیا تے ابو سفیان دے گھر گئے اجے ابو سفیان نے کلمہ نہیں پڑھیا پر برادری چودری سن
نبی کریم علیہ السلام نے ابو سفیان جا کے آکھیا ابو سفیان دشمنی اپنی جگہ پر ابو جہل نے جو میری بیٹی نو تھپڑ مارے ابو جہل نے کل بھی برداشت نہ آیا خاندانی خون نے کھولا ماریا نا تے سیدہ زہرا پاک نو نہ لے کے تے ابو سفیان آگے ابو جہل دے گھر دروازہ کھڑکایا ابو جہل باہر آیا تے ابو سفیان نے آکھیا تو اے بیٹی نو مارے کہنے لگا ہاں مارے بدتمیزی کی تھی ظالم نے ابو سفیان کہنے لگے چودھری بنیا پھرنا تے مارنا دیانوں میں او ظالمہ دل تے کر دے میں آپ تیرے منہ تے تھپڑ مارا پر نہیں ابو سفیان کہنے لگے فاطمہ بیٹی مار تھپڑ ابو جہل دے منہ تے پر واہ کملی والے تیری تربیت صدقے جامع محمد دی بیٹی نے ہاتھ نہیں چکیا ابو سفیان نے ہاتھ پکڑ کے نا سیدہ زہرا پاک دا تے ابو جہل دے منہ تے تھپڑ ماریا سیدہ زہرا خوش ہو گئی میرے نبی گھر آئے نا جدو سیدہ زہرا پاک آئیاں نا گھر تے آگے گودی ہنس پئیاں نبی پاک نے فرمایا بیٹی کیوں مسکرا رہی ہوں عرض کی تھی بابا ابو سفیان نے جب بدلہ لیا تے میرا تھپڑ مارے ہاتھ پکڑ کے نا ابو جہل دے چہرے تے ہن نوجوانوں مکوانا والے میرے نبی دا الفاظ سنو اے انج کر کے میرے نبی آسمان ول ویکھیا تے انج ہاتھ اٹھا کے میرے نبی نے عرض کی تھی اللہم لا تنسى حال ابی سفیان عرض کی تھی یا اللہ ابو سفیان کلی نا انہیں محمد دی بیٹی نال حیا کی تھی یا اللہ ابو سفیان دا احسان میری ذات بھلی نا حال جزاء الاحسان الا الاحسان احسان دا بدلہ صرف احسان ہے پھر اے اوہی ابو سفیان ہے کہ جدو فتح مکہ دا دہاڑا آیا نا وہ جڑا اسلام دا سب تو بڑا دشمن سی اس ابو سفیان نو اللہ نے ایمان دی دولت عطا فرما دیتے ہیں میرے نبی نے فرمایا جڑا آج کافر جنہیں محمد نے پتھر بھی مارے نا جڑا ابو سفیان دے گھر پناہ لے لے گیا وہ انج سمجھے جی میں محمد دی پناہ وچ آ گیا ہے میرے نبی نے پھر ابو سفیان نو عزتاں کی دتیاں کیوں انہیں بچ بچ محمد دی بیٹی نال پیار کیتا سی سرکار دی بیٹی دا ادب احترام تے شفقت کی تھی او جڑا پیار کرے نبی دی بیٹی نال او دے نال تے رب انج پیار کر دے تے جڑا گستاخی کرے ایک دن میرے نبی نماز پڑھے تے سجدے چ گئے 7 کافروں نے اونٹ دی اوجڑی پکڑ کے میرے نبی تے سٹ دیتی سرکار دو عالم سجدے دی حالت چتے اونٹ دی اوجلی میرے نبی تے جدو جسم اقدس تے رکھے نا ظالمہ تے کافر ٹھٹھا کر رہے مذاق کر رہے ایک دوجہ دے ہاتھ مار کے ہنس رہے تے نکی جی فاطمہ اپنے بابا دے جسم اقدس تو اوجلی ہٹاوے تے نالے روے او دیاں دے دکھ باپ تے دکھ دیاں کلو تے نہیں نہ ویکھے جاندے بیٹی نالے باپ دے جسم تو اوجلی ہٹا رہی نالے رو کے تے آسمان ول ویکھے تے سیدہ نے بس اینا ہی آکھیا نیلی چھت والیا ویکھنا نہ پیا میرے بابا نے کی پہ ظالم کر دینا انہاں دا پیڑا گرک کر دے اس لفظ نکلے محمد دی بیٹی دے لبا بچوں حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہما فرما دینے اس 7 کافر جنہ دے باس دے محمد دی بیٹی نے بد دعا کی تھی سی نا انہاں 7 کافرانو ذلیل ہو کے بدر دے میدان چ مر دیا میں آپ ویکھیا سی فرما دے انہوں نے گسیٹ کے اسا میدان بدر دے کنویں چ آپ سٹیا او جنہ دے نال پیار کرے نبی دی بیٹی دی جڑے پیار کرن نبی دی بیٹی نہ رب تے رسول انہاں نال انج پیار کر دے تے جڑے سیدہ زہرا پاک دی بے ادبی تے معاذ اللہ گستاخی کر دین رب انہاں کول انج بدلے لیندا ہے لاڈلی ہے نا نبی دی اور میں تے اکثر پڑھیا کرنا اللہ اللہ نبی گرانا یہ گرانا برا البرا ہے اس میں حسنین ہے فاطمہ ہے اس گرانے میں مشکل کشا ہے وہ بیٹی جڑی باپ ورگی انج اما عائشہ رضی اللہ تعالی عنہ فرما دیا میں فاطمہ تو بد کے محمد ورگا کوئی ویکھے آئی او دی ہر ادائی نبی ورگی تائیاں میرے نبی نے فرمایا کیوں نہ میرے ورگی لگے فاطمہ ٹکڑی محمد دائے انہیں ویکھیا نا جدو باپ ساری رات جاگ دینے سیدہ بھی ساری رات جاگ دیا نے آ مسیرت چند گوشے عرض کرا نوجوانوں بیٹی ساری رات جاگ دی امام حسن فرما دینے میں بچپن چ ویکھیا عشاء دی نماز پڑھ کے میری امی سجدے چ سر رکھ دی تے فجری ویلے
ویلے دی اذان ہو جاندی تے اذان دے ویلے اٹھا کے سر عرض کر دیا ایڈی چھوٹی رات بنائی جے اج تے سجدہ پورا نہیں ہویا تے لوگ آ کے سیدہ فاطمہ نو عورتاں کہہ دیا سیدہ ایڈی لمبی رات ایک سجدے چ کیویں گزار لیندی ہو تے فرماتی لمبی رات کدوں ہے اج تے ایک باری سبحان ربی الاعلی پڑھیا تے رات مک گئی فرماتی میرا جی کردا ہے کدے ازل تو لے کے اب تک ایک رات بن جائے میں ساری رات ایکو سجدے چ گزار دے اور میں تو عظیم ایک واقعہ سناواں کیسی مصطفیٰ دی عبادت گزارتے کیسی رب تے رسول دی لاڈلی بیٹی رسول اللہ دی لاڈلی تے رب رسول دی لاڈلی مصطفیٰ دی بیٹی کون ہے والی تے ایک دن آج پاک جبریل لے کے آئے وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا اللہ نے فرمایا قیامت نو سارے نو پل صراط تو گزرنا پوے گا توجہ ہے جی تھکے تے نہیں ہاتھ کھڑے کرو سارے جڑے جڑے تھک گئے ہو سبحان اللہ چلو ہن ہاتھ چک کے بولو میں کچھ نہیں کہتا جڑے سجے کھبے بیٹھے تو رون دی پہ مار دینا چلو بہرحال اج میں گزارا کر لینا پھر کدے آیا تے انشاءاللہ میں ادھار لگیا کہ تواڈے نال سبحان اللہ تواڈے کو لے کے جاواں گا میں لنگر مینوں نہیں پتا ہے کہ نہیں پر مہربانی کریا کرو ہے جی کہندے نے لنگر ہے یہ ہن سبحان اللہ بندی کہ نہیں تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو ہے بندہ سبحان اللہ کہہ جو گا ہو جاتا ہے تے جدی امی نے دسیا نا پترا تو ساری زندگی پلے آئی مصطفیٰ دے لنگر دے سنی ماں دا پتر بولے سبحان اللہ ہاتھ چاہ کے اچھا بولے سبحان اللہ آیت آگئی کہ اللہ نے فرما قیامت نو سارے نو پل صراط گزرنا پوے گا قیامت نو دوزخ دے اوپر ایک پل رکھیا جاوے گا جنہوں پل صراط کہہ دن 500 سال دا سفر نیک تے اکھ جھپکن دی دیر تک گزر کے او جنت چلے جاون کے مگر گناہگار کٹ کٹ کے دوزخ چ گرتے ہون گے کیونکہ بلیڈ نالو تیز تے تلوار نالو تیز تے بال نالو باریک پل صراط دوزخ دے اوپر پل ہوے گا حکم ہوے گا سارے گزرو یہ آیت پاک آئی تے نبی کریم نے دن بھی رونا تے رات بھی رونا کہ غلام میرے گناہاں دی پنڈا چک کے پل صراط کیویں پار کریں گے سرکار دینے تے رات روندے نے دل نہیں لگ رہا مدینہ طیبہ ایک دن حضور روندے روندے مسجد نبی چو بازار تے بازار چو گلی تے گلی وچ جنگل تے جنگل تو پہاڑ تے پہاڑ دی غاری چ چلے گئے جا کے سجدے چ سر اقدس رکھیا دن بھی روندے تے رات بھی روندے رب حبلی امتی رب حبلی امتی رب حبلی امتی وا قبلی والے تیرے امت نہ پیار تو صدقے جاواں اسی سجدے چ سبحان ربی الاعلی پڑھنے تے میرا نبی سجدے چ بھی رب حبلی امتی پڑھدا ہے سرکار دن بھی روندے تے رات بھی روندے کدے منگیاں دعاواں سی یاراں دے وچ کدے روندا رہیا جا کے غاراں دے وچ ساری زندگی کہ میرا نبی مصطفیٰ ساڈی بخشش لے رب نو مناوندا رہیا نبی کریم سجدے چ غار وچ رو رہے ادھر مدینہ ایک دن گزریا دو دن گزرے تین دن گزرے صحابہ کے بار جڑے ایک گھڑی ماہی بغیر نہیں سن گزار دیا جو 3 دن گزر گئے کملی والے نظر ہی نہیں آ رہے ایک دوسرے لوگ پوچھتے نے حضور کتھے گئے کسی نو خبر ہی نہیں سرکار کتھے نے کو مسجد نبی دی اس نکر چ بیٹھ کے رو رہا تے کوئی یار دے ہجر چ اس نکر چ بیٹھ کے رو رہا سرکار کدھر گئے عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے لے ٹر گئے نے اے دلدار دلا دے پتنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے کند دیتی جدی آرا نوجوان صاحب مسجد نبی چ بیٹھ کے روئی جا رہے حضرت ابو ہریرہ فرماتے ہیں میں خیال آیا میں کملی والے نو ڈھونڈ کے لے کے آواں فرماتے ہیں میں روندا مسجد نبی چ نکلے آؤ جنگل جی آگے آوازاں دے رہے کملی والے آؤ کملی والے آؤ کملی والے آؤ کدھروں بھی سرکار دی آواز نہ آئی
کے آجڑی بکریاں پہ چار دائے او دے قریب آگے فرمان لگے آجڑیاں کدھرے میرا نبی بیکھے آئی آجڑی کہن لگا میں کی جانا تیرا نبی کون ہے دس تیرا نبی کی میں دائے فرمان لگے کی دسوں کی میں دائے او دے ورگے کوئی ہوئے دے دسائیں میں دائے او دے آپ ہی اپنے ورگائے آجڑی کہن لگا خود دس نبی کی میں دائے فرما تو میرا محبوب نہیں بیٹھا اجنو بیخ کے چنے شرما بے اتی راتی دن چڑھ جاوے جیو مکھ تو نکاب ہٹاوے جیو جاوے شہر چمن نو سارا گلشن سی سے نواوے بجلی ڈرتی لشک نہ مارے متا بے ادبی ہو جاوے تے آزم ڈاؤ سونا ماہی سانو کدرے نظر نیا تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ خطیب پاکستان جناب قبلہ الہات محمد بران آسی صاحب حضرت ابو ہریرہ فرمان لگے آجڑی کہن لگا کہ تیرا نبی ایڈا سونا ہے میں تیرا نبی نہیں بیکھے آؤ حضرت ابو ہریرہ جنگل والا وازہ مار دے جا رہی آجڑی کہن لگا جانا والے آؤ نبی تے نہیں بیکھے آؤ آج تن دل گزرے بڑا جیو منظر پہ ابے خناوی میریاں بکریاں نہ کچھ کھاندیاں نہ پیندیاں آنے اور سامنے گارے او دے چکی سے در رون دی آواز ہوندی بکریاں گار دے منہ کے منہ رکھ گئی اس کم والدہ کم بڑا کے روندیاں آنے حضرت ابو ہریرہ نے فرمایا گار جو آوازاں کی ہوندیاں نے آجڑی کہن لگا آوازاں ہوندیاں نے امتی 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 حضرت ابو ہریرہ دی چیخ نکل گئی فرمایا آجڑی آو او تے میرا نبی ہے جڑا امت کام چ روئی جا رہا حضرت ابو ہریرہ جڑے ویلے کار دے اندر آئے دیکھیا نبی کریم سجدے چ رو رہے سارے اتھرواں دے نال کار دی زمین ترے ہو گئی حضرت ابو ہریرہ نے جفا مارے عرض کی دی سنیا اٹھ مدینے دیاں گلیاں سجیاں ہو گئیاں اٹھ سونے غلامہ دے کلیجے پھٹ جان گئے آجا مدینے چلنے نبی کریم سجدے چ روندے جا رہے حضرت ابو ہریرہ روندے مدینہ شریف آئے فرما دے لوگوں جلدی جاؤ کملی والے غارج پہ روندے نے سارے مدینے والے دیا دوڑا لگ گئی آئے حضرت صدیق اکبر نے آؤ کے جب مارے آئے عرض کی تھی سونے اٹھ تیرا یار صدیق آئی کملی والے دس کیڑا کم لگ گیا آئی سونے تیری جگہ میں رو لینا نبی کریم زارو کی راہ رو دے جا رہے حضرت عمر فاروق نے جب ہمارے آئی عرض کی تھی اٹھ سونے تیرا عمر آئی ننو دس میں رو لینا کملی والے کیڑا کم لگ گیا آئی نبی کریم سجدے جے روئی جا رہے سارے مدینہ طیبہ والے رو رہے کسے دی آواز آئی جلدی جاؤ کوئی انہوں بلا کے لے آؤ کنوں میں کہ نبی نو چین آ جانا ہے کو نبی دی بیٹی فاطمہ نو بلا کے لے آؤ حضرت سلمان فارسی مدینہ طیبہ آیا سیدہ مدینہ دی عورتاں دے جھرمٹے چ رو رہی عرض کی تھی سیدہ ذرا جلدی آیا جائے نبی کریم خارج پہ رو دینے حسین
دی امی پردہ کر کے باہر تشریف لے آیا حضرت سلمان فارسی فرماتے میرا کلیجہ کب گیا فرماتے نبی دی بیٹی نے جڑی چادر لئی ہے اس چادر نو 12 جگہ ٹانکے لگے نبی دی شہزادی نے آکے جفا مارے عرض کی دی بابا اٹھو فاطمہ آئی ہے بیٹی دی آواز سن کے اٹھ کے نبی کریم نے سینے نال لایا عرض کر دیا بابا ایک گھڑی نہیں سو گزار دے میرے باج 3 دن کی میں گزار لینے فرمایا بیٹی اللہ نے قرآن دی آیت نازل فرمائی ہے اللہ فرمایا وَإِن مِّنكُمْ إِلَّا باردها كان على ربك حتما مقديا اللہ فرماتا سارے نپل سے رات گزرنا پوے گا میں رونا گناواں دیا پنڈا چک گئے میرے غلام کی میں گزرن گئے بیٹی باپ دے سینے نال لگ گئی عرض کر دیا بابا بیٹیاں کلوں باپ روندے نہیں ویکھ جاندے بابا رونا اللہ نال میں پہ گل کر لینی بابا دے سینے لگے فرماندیاں ابو بکر جی میرے بابا روندے دسو قیامت نو میرے بابا لکھی کرو گے فرمایا سیدہ میں وعدہ کرنا اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت دے وڈیرے پل صراط نہ گزر جاؤں فرمان لگیا مولا علی دسو میرے بابا لکھی کرو گے فرمایا ذرا وعدہ کرنا اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت نوجوان پل صراط نہ گزر جائے فرمان لگیا بے میرے پتروں بے دسو نانے لکھی کرو گے حسنین نے عرض کی دی امی وعدہ کرنے اس ویلے تک جنت نہیں جاواں گے جب تک نانے دی امت بچے پل صراط نہ گزر جائے سینے لگے عرض کر دیا بابا میں بھی وعدہ کرنی اس ویلے تک جنت نہیں جاواں گی جب تک امت کی عورتہ پل صراط نہ گزر جان سیدہ بھی رو رہی ہیں میرے آقا بھی رو رہی سارے مدینے والے رو رہے اچانک جبریل بھی روندے آگئے عرض کی تھی کملی والے اللہ فرماتا بیٹی چپ کرا لو ساڑھے کلوں فاطمہ روندی نہیں بیکھی جاندی اللہ فرماتا کملی والے قیامت نو جی میں فاطمہ آکھے گی اسیوں میں کر لماں اسی رب دی لاڈلی محمد دی بیٹی قیامت نو جی میں مصطفیٰ دی بیٹی آکھے گی اسیوں میں کر لماں ایسی انہیں راتہ نو جا کے رب نو راضی کر لیا ایسی عبادت کی کہ اللہ فرما رہے سونے قیامت نو جی میں تیری بیٹی فاطمہ آکھے گی ایسی اوہیں کر لو آج بیٹی ماں نے کہہ دیا کہ امی میں کپڑے انج دے سلوانے نے کہ جی میں فلاں کا مرشل چا ماڈل نے تے جتی فلاں ماڈل نے ہیروئن نے پہنے میں ایویں دی جتی کپڑے لانے نے مسلمان دی بیٹی تو اے تے ویکھنی ہے ہیروئن تے ماڈل نے کپڑے تے جتی کیویں دی پائی کدے اے بھی ویکھے محمد دی بیٹی دی رات کیویں گزرتی رہی کو زندگی دی رات اویں دی تے گزارنا میری ملت دے نوجوانوں تسی بھی راتہ سومن واسطے دنیا تے نہیں آئے اج دو ادھی رات ڈھل جائے نا کدے کدے اٹھ کے تے رب دی بارگاہ چ سجدے چ رو کے عرض کریا کرو اب ایک لے اس ویلے تو پہ جاگنا تے یا میں پہ جاگنا تے تینوں تیرے محبوب دے تے سیدہ زہرا دے جگراتیاں دا واسطے میرا جگراتا قبول فرما دی بارگاہ چ چھکیا کرو میں تو ایک ہی جملے چ ساری تقریر تے سارا مفہوم عرض کر دے میں یاد رکھیا جائے تسی اولاد شکوہ کر دیو کہ میری اولاد آنکھیں نہیں لگ دی یاد رکھے جو اولاد او نہیں کر دی جو ماں باپ کہندے نے اولاد او کر دی جو ماں باپ کر دے جو تسی چاہتے ہو نا کہ اولاد آنکھیں لگے تے اولاد او کم کرے جڑے اسی چاہنے ہیں پھر آپ ہو جدے بن جو تو ہاڑی اولاد تو ہنو کاپی کرے گی
اولاد وہ نہیں کر دی جو ماں باپ کہتے ہیں، اولاد وہ کر دی جو ماں باپ کر دے جدو ماما انج دی آؤں تے دھیاں انج دی آؤں دیاں. بولو سبحان اللہ. ساری ساری رات جگراتا. ایک دن اما عائشہ صدیقہ تے سیدہ فاطمہ کٹھیا ماں تے بیٹی بیٹھی ہیں. اما عائشہ ہن سوتیلیاں پر ہن تے مانا بھئی چودری دی بیٹی ہوئے تو نمان ہوندہ میں چودری دی بیٹیاں تے جڑی ہوئی محمد دی بیٹی تھکی تھکی سبحان اللہ دا میں گاہ کا نہیں ہاں. اچھا بولو سبحان اللہ. اجے تقریر ادھی ہوئی ہے جلدی باقی ہے. کئیاں دا رنگ اڑ گیا کہ لگتا سی سا فجر پڑھا کے جانا ہے. نہیں میں جلدی جان چھڑ دے مانگا بندے پھر بھی متھے لگنا ہوتا ہے. روند نہ مارو تے اپنے اپنے حصے دا اچھا بولو سبحان اللہ. اے محمد احمد آیا ماشاءاللہ. اے پھلائی او چک 113 پھلائی سرگودے روڈ تو. اے میرے مدینہ شریف بھی ساتھی رہا. انہیں علامہ دینا کہ آسی صاحب آج بندے توڑے کلو بول لے نہیں اور اولا بولو تو انہوں کتنے نظر نہ لگ جائے. اچھا بولیا کرو موتیاں لی سرکار سبحان اللہ. چودری دی بیٹی ہوئے انہوں ناز ہوندہ میں چودری دی بیٹیاں تے جڑی ہوئے محمد دی بیٹی. شاہ جی سیدہ زہرا پاک اما عائشہ نو کہنے لگی اما جی تسی کسے بھی مرتبے تے مقام تے پہنچ جاؤ میرا مقابلہ نہیں کر سکدیاں. اما عائشہ فرما لگی فاطمہ کیوں تے اما عائشہ صدیقہ نو سیدہ زہرا پاک فرما لگی تسی کسے بھی مقام تے پہنچ جو ہے تے ام المومنین ہو پر پھر بھی تسی نوکر دی بیٹی غلام دی بیٹی تے میں آقا دی بیٹی. تسی ابو بکر صدیق دی بیٹی میں محمد رسول دی بیٹی تسی مقتدی دی بیٹی میں امام الانبیاء دی بیٹی تے تسی میرا مقابلہ تے کدے نہیں کر سکدیاں. اما عائشہ بھی بڑیاں فقیہہ سن. آپ فرما لگی فاطمہ تیرا میرا کہا مقابلہ میں ابو بکر دی تو محمد دی میں غلام دی تو آقا دی میں مقتدی دی تو امام الانبیاء دی میں غلام دی تو آقا دی بیٹی میں مرید دی تو پیر دی بیٹی. پر اے تے دنیا دیاں گلاں نے نا تے قیامت دیاڑے لگ پتہ نہیں جانا جدو جنت جتوں علی نال جانا میں نبی نال جانا ہے. تو علی نال جانا تے میں نبی نال جانا ہے. اما عائشہ دا جواب سن کے سیدہ چپ جیاں کر گئیاں. اما عائشہ نے دیکھیا فاطمہ پریشان ہو گئی اپنی جگہ دی اٹھ کے سیدہ آدم تھچ میں آؤ تے سر سینے نہ لگا کے فرما دیا نے فاطمہ ایتے گلاں دیاں گلاں جتھے تیرا مقام ہے نہ راتا نہیں اٹھ کے عرض کرنی ہے یا اللہ مینوں عائشہ نہ بنو دو فاطمہ دے سر دا وال بنا فاطمہ دے سر دا وال ہی بنا دیندا. اور جتھے اما عائشہ بھی کہنی یا اللہ میں نے فاطمہ دے سر دا وال ہی بنا دے. اس زہرا دی مکی شان بیان کرا. نوجوانوں رسول اللہ ورگی اونجتے نبی ورگا کوئی نہیں پر علامہ اقبال نے فرمایا مثل پیغمبر ہما اتوار کہندہ ہو دا ہر طور طریقہ ہو دی ہر عادتی نبی ورگی. اما عائشہ فرما دیا جدو کھان دیئے تے انج لگتا نبی پاک پہ کھان دے اور ٹور دیئے تے انج لگ دیئے جو ٹور مصطفیٰ دی اور بول دیئے تے انج لگ دیئے جو آواز مصطفیٰ دی اور دی صورت انج جو مصطفیٰ دی کیوں نہ نبی ورگی لگے ہے ہی نبی دا ٹکڑا او دے چو خوشبو نبی دی آبے او دے طور طریقے او دی عبادت دا رنگ او دی سخابت دا رنگ ہر رنگ ہی نبی ورگا کیونکہ ہے ہی نبی ورگی. مثل پیغمبر ہما اتبار او گفتار او کردار او رفتار او او دا ہر طور تے طریقہ ہی نبی ورگا. گرامی قدر رسول عربی دا اینا پیار اپنی بیٹی دے نال اینا پیار کہ حضرت عمر فاروق فرما دے کہ میں نبی کریم دی بارگاہ چ بیٹھا تے اچانک حسین دی امی آ گئی. نبی پاک دی عادت مبارکہ سی جدو بیٹی ہوندی میرے نبی اٹھ کے کھڑے ہو جاتے. اتنا جدید دور آ گیا ہے آج بھی بیٹی آوے تے باپ آج بھی نہیں اٹھ کے کھڑے ہوندے نہیں نا. پر میں تے اس دور دی جناب گل کر رہے ہیں نواز نفیس صاحب جس دور دے اندر بابا گولا جی جس دور دے اندر بیٹی پیدا ہوئے تے باپ زندہ ہی دفن کر دے. جدو باپ بیٹیوں نو زندہ درگور پہ کر دے سن محمد دی بیٹی ہوندی کملی والا اٹھ کے کھڑا ہو جاتا ہے.
مکوانا والے میں سچی دسیو جتھے نبیان دا امام ہی اٹھ کے کھلو جاوے پیچھے گل بھی کیڑی رہ جاندی ہے جتھے کملی والا ہی اٹھ کے کھلو جائے بیٹی آئی نبی پاک نے سینے نہ لگایا بیٹی ہاتھ چم دی تے حضور متھا چم دے کالیں دیوالی نہ پتہ نہیں بیٹی نہ کنہ کو پیار آیا حضرت عمر فاروق فرما دنے اسی تے کہندے ساؤ فدا کا امی وابی یا رسول اللہ کملی والے آ تیرے تو ساڑے ماں پہ قربانے ہو جان بیٹی بابا دے سینے دے نال لگی میرے آقا فرمایا فدا کی امی وابی یا فاطمہ فرمایا فاطمہ سارے جگ دے ماں پہ میرے تو قربان نے میرے ماں پہ تیرے تو قربان فرمایا نہیں دیئے تیرے تو میرے ماں پہ ہی قربان ہو جاؤں ایسی مصطفیٰ دی لاڈلی ساری زندگی پیار نال گزر گئی جدو شادی ہوئی نا مولا علی نال سناما گا مولا علی دا گھر نا مدینہ طیبہ دے دوسرے محلے سی سیدہ دلہن بان کے جدو دوسرے محلے گئی نا تک دن آکے بابا کو رون لگ پئیاں تے عرض کی تھی بابا میں نے اپنے تو اینا دور کر دیتا ایک گھڑی نے ایسا گزار دیتا یا رسول اللہ میں نے اپنے قریب لائے نبی پاک نے فرمایا بیٹی کی چاندی عرض کی تھی آج جڑا تواڈا ہمسائے انصاری صحابی نے نا انہاں نو کہو کہ میرے گھر دے نال گھر وٹا لو وٹاندرا مار لو اے اوتھے ٹر جان میں ایتھے آ جاواں نبی کریم نے فرمایا بیٹی میں کہتے دیما پر وہ بھی بچیاں والے منو کیویں کہاں کہ اپنا گھر چھوڑ دے دل تے میرا بھی کر دے کہ تو میرے گوانڈے چاہ جائیں نبی پاک نے انہا فرمایا سیدہ چھپ کر کے چلیا گیا وہ انصاری صحابی نو خبر ہوئی نا تو اور روندے نبی پاک کو لاگے عرض کی تھی یا رسول اللہ میں سنیا ہے تسی تے سیدہ چاندے نے کہ اس مکان میں چاہ جانا نبی کریم نے فرمایا چاندہ تے میمیاں پر میں تے نکھی میں کہاں عرض کی تھی مدینے دے ماہیا ہونی بیٹی نو پیغام بھیج کے ہونی تشریف لے جاؤ حضور فرمایا تو کتھے جامے گا عرض کی تھی محمد دی بیٹی راضی روے میں مدینے دے بار کے شکم کھاں دی کلی چپے کے گزارا کر لواں سونیا تیری بیٹی راضی روے پھر سیدہ زہرا پاک جدو نبی پاک دے گوانڈ آئیاں ایک دیوار میرے نبی تو بھی برداشت نہ ہوئی اس دیوار چ نبی پاک نے کھڑکی کھول لئی تے سارا دن اس کھڑکی وچوں محمد عربی نے اپنی بیٹی نو ویڑے چ ٹردیاں پھردیاں ویکھنا 5 ویلے نماز پڑھ کے پہلے بیٹی دے گھر جاندے نے مل کے پھر اپنے گھر آندے پر دل بھی نہ لگے پیار سن دل پھر بھی نہ لگے گرمیاں دی دوپہر دا ویلا تے سرکار بیٹی دے گھر گئے تے ویکھیا بیٹی تندور وچ روٹیاں پی لاوے او اج کل جڑیاں بیٹیاں کہندیاں میں گھر دے کام نہیں کرنے ابو بھی کہندے نے میری لاڈلی پلی ہے تے میں اپنی بیٹی دی شادی کراں تے 2 نوکرانیاں نال بھیج دیواں میری بیٹی کام نہ کرے اس بیٹی واسطے محمد دی بیٹی دا اصول ویکھ مولا علی فرماندے نے حضرت فاطمہ الزہرا دے گردن تے نشان سی پوچھا گیا مولا علی کا دا نشان سی فرمایا پانی دی مشکاں اٹھا کے پانی دے نشان بن گئے سی مشک دے نشان او یار کو چودھری دی بیٹی 1 2 4 مربعہ دے چودھری دی بیٹی ہوے گی او تے 2 جہاں دے شہنشاہ دی بیٹی تے گھر دے کام آپ ہی کر دیاں چھالے مبارک بن جاندے نے ہتھا مبارک دے اتنا چکی پیس دیاں نے روٹی لگا رہی ہیں تندور تے متھے مبارک دے پیشانیاں مقدسات پسینے دے قطرات میرے نبی ویکھے نا اے بیٹی نو پسینہ آ جاوے تے ماں کہندی بیٹی تو پیچھے ہو میں تینوں روٹی پکا کے دیواں پر ایتھے ماں نہیں نا میرے نبی دی شفقت پدری تو برداشت نہ ہویا حضور نے فرمایا بیٹی تو پیچھے ہو پیڑے بنا کے دے میں تیرا بابا محمد تینوں روٹیاں پکا کے دے پھر فطرہ دی نگاہ نے عجیب جا منظر ویکھیا بیٹی پیڑے بنا کے دے رہی تھے نبیاں دا امام تندور وچ روٹیاں پہ علاوہ سرکار روٹیاں لگا رہے چند روٹیاں لگا کے نبی کریم حجرے دے اندر آ گئے سیدہ بھی تھوڑی دیر دے بعد پردہ کر کے آ گئی میرے نبی نے اٹھ کے سینے لگا کے برا بیٹی خیر ہے میں تے ہونا مل کے آ رہے ہوں عرض کی تھی بابا میں بڑی پریشان ہوں جیڑیاں روٹیاں میں لگائیاں پک گئیاں نے جیڑیاں تسی لگائیاں پک دیاں کوئی نہیں متھا جمع کے فرمایا بیٹی زہرا ایتے دنیا دی آگے کدے دوزخ دی آگے بھی آ جائے اے روٹیاں پکڑیاں کوئی نہیں ہاتھ محمد دے لگ گئے
زندہ باد جڑے آٹے نو لگ جے نبی دا ہاتھ ہونو تے دوزخ دی اگ بھی نہ پکاوے تے جدے ویچی کملی والا وسدا ہوئے بولو سبحان اللہ اور جدے سینے چ کملی والا بسدا ہوئے انہوں دوزخ دی اگ کیویں ساڑ سکدی ہے جد قیامت نو جاؤ تے سینے تے دل وچ محمد نو بسا کے جایا جے نسبت نبی پاک دی لے کے جایا جے نہیں تے لے چلنا پیر باہو دے دربار تے آ جڑی سبحان اللہ تساں ہن آکھی نا یہ دا مطلب ہوندہ اسی صاحب بس کرو ہے نا یہ نہیں تے پھر بولو سبحان اللہ وہ میں رحیم یار خان گیا پہلی بار تے میں کہا روند نہ مارو وہ ایک دوجہ نو پوچھن لگ پیا روند کی ہوندہ تو آنو تے پتا تو اسی مار دے رہن دے لہذا روند نہ مارو تے اچھا سبحان اللہ بولو میں چاہنا کہ مکوانے چینج دیا جو سبحان اللہ دی آواز گونجے اگلے سال تک جدو بھی فرشتے مکوانا بل وکھنا تے ایک دوجہ نو فرشتے آکھنا آؤ جگہ سی جتے محمد دی دھی دا ذکر ہویا تے سنی ماما دے پتر سبحان اللہ کہہ کے گئے اللہ اکبر جدو عارفان دے سلطان گئے نا راول برادران جدو عارفان دے سلطان گئے نا نبی پاک دی اس نسبت والا تے آپ رجا فرما دینے پہ بسم اللہ اسم اللہ دا ایوی کہنا بارا نال صفات اسر بڑی عالم چھوٹ سی عالم سارا حد بے حد درود نبی کے پسارا ہوں میں قربان دنا تھی باہوں جنا ملیا نبی سہارا میں قربان تنا تھی باہو جنہ ملیا نبی سہارا اسی کیوں نہ نصیبات ناز کریے رب نے سانو ایڈا لاڈلا تے سونا محبوب عطا فرما دیتا جدو نبی پاک نے دنیا تو پردہ فرمایا نا تے صحابہ دے دل دی دنیا اجڑ گئی جڑے صحابہ کھڑے سانو بیٹھ نہ سکے تے جڑے بیٹھے سانو او کھڑے نہ ہو سکے جوانوں وہ کسی آکھیا سی نہ بچھوڑا نہ کسی دے پیش آوے کسی دا یار نہ پردے سے جاوے میرے نبی نے جدو دنیا تو پردہ کیتا تے او اونٹنی جن تے نبی کریم سفر فرما دے سانا اس اونٹنی دا نام سی غدبا او تین دن نبی پاک دی قبر انور کو بیٹھ کے روندی رہی تے نبی پاک دے وچھوڑے تے ہجرے چ روندی رہی سرکار نظری نہ آئے تو انہیں مدینہ دے کنویں چ چھلانگ مار کے جان قربان کر دیتی او گدا یافور جدا نام نبی پاک جدے تے سفر فرما دے سانا تین دن مدینہ دی گلیاں چ پھردا تے حضور نو ڈھونڈدا رہا میرے نبی نظری نہ آئے تے انہیں مدینہ دی دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتی حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ دی حالت ہو گئی کہ سارا دن مدینہ دی گلیاں چ روندے پھردے جدو شام ہوندی ہے تے مدینہ دی گلیاں چ روندیاں بچے نو پوچھدے نے بچے ہو کدھر کملی والے ویکھے سرکار دا نام سن کے بچے رون لگ پہلے تے بلال حبشی رو کے فرماتے نے جدو کسے نو کہ میرا ماہی نظری آیا تے منوں بھی وکھایا جائے حضرت صدیق اکبر دی حالت ہوگی سارا دن مدینہ دے باہر کھڑے رہ کے روندے رہندے شام ویلے گھر آندے نے تے گھر والے پوچھدے نے دن کتھے گزاریا تے فرماتے نے مدینہ دے باہر جا کے رستے ویکھدا رہیا ہور کسے راہ چوں میرا ماہی واپس آ جاوے حضرت ابن زید رضی اللہ تعالیٰ نے اس ویلے اپنے کھیتاں نو پانی دے رہے سا جوان پتر نے جا کے آکھے ابو جی نبی پاک دنیا تو پردہ کر گئے صحابی رسول نے مڑ کے پتر وال بھی نہیں بیکھیا بلکہ آسمان وال بیکھ کے عرض کر دینے یا اللہ جے تیرا محبوب ٹر گیا تے انہاں اکھیاں دا مکرنا بھی کیے انہاں اکھاں دا نور واپس لے لے تیرے ماہی دے بعد کسے ہور نو نہ بیکھا کہ اکھاں دا وضو نہ ٹوٹ جاؤ
کہ تے دل بار ویکھن کارن رکھیاں جے ماہی نہ نظری آوے تے میں اکھیاں دا کی کرنا پاٹھا پاون او اکھیاں جے ماہی نظر نہ آوے اکھیاں دا نور ہی ختم ہو گیا گرامی قدر حضرات اکھاں دا نور ختم ہو گیا حضرت سیدہ زہرا پاک دا کی حال ہویا بے گا سوچو جدو غلامات جانوران دا نبی دے بچھوڑے چا حال ہو گیا مصطفیٰ دی بیٹی دا کی حال ہویا بے گا یاد رکھے نبی پاک تو بعد حضرت سیدہ فاطمہ الزہرا 6 مہینے زندہ رہی اور حضرت سیدہ فاطمہ دنیا تو وڈیری ہو کے نہیں گئیاں آپ جدو دنیا تو انتقال تے وصال فرماؤ اس دن آپ دی عمر 24 یا 25 سال سی نبی دی بیٹی دا این جوانی چا انتقال ہویا تے آپ دے انتقال دی ہر کوئی وجہ نہیں وصال پاک دی ایک کوئی وجہ کہ بابا دا بھی چھوڑا ہی برداشت نہیں ہویا 6 مہینے زندہ رہیاں دنیں بھی روندیاں تے رات بھی روندیاں مدینہ دی عورت آکے کہہ دیا سیدہ یا صبح رویا کرو تے یا رات رویا کرو تو ہاڑے روما نہ کسی دن ساڑھے کلیجے پھٹ جانے تے آپ فرما دیا جڑا غم میں نو لگیا نا وہ غم کدے دن نو لگ جائے تے دن دی بھی رات بن جاوے سیدہ نو آکے عورتہ کہہ دیا کدے تے آرام کریا کرو آپ فرما دیا آرام کتھوں لے کے آما جنہوں نے ویخ کے آرام ہوتا سی وہ ماہی ٹر گئے جنہوں نے ویخ کے آرام ہوتا سی آر بکڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں دن چڑھے آتے آئے دیگر ہوئی پنچھی گران والے آئے او نہیں آدھے خیر محمد موت جنوان تے لگیاں باندیں اے چپ نہیں کری دے آئے دئیے لکھے دلا سے ٹر گئی آنے بچھوڑا پاکے ان جائیے سے سیدہ عودی نے بھی رو دیئے رات بھی رو دیانے واجہ مار دیا بابا جلدی آ جاؤ ساری رات نبی پاک دی قبر تے لیٹ کے رو دیانے نوجوان 6 مہینے گزر گئے رمضان شریف دا مہینہ آیا مولا علی فرماتے نے میں گھرے آیا دیکھیں آج نبی دی شہزادی اپنے بیڑے دی صفائی پہیاں آپ کر دیانے آج 6 مہینے دے بعد لنگر پہیاں آپ پکا دیانے کھانا بچیانوں آپ کھلا رہیانے بچیانوں غسل بھی آپ کرا رہیاں مولا علی فرمان لگے دارا آج میں بڑا راضیاں آج تمہاری طبیعت سنبھل گئی ہے سیدہ مولا علی دا دامن پکڑ کے کمرے چلے گئی عرض کر دیا نے ذرا بچیانوں نانے دے روزے تے بھیجے آجے نہ دو ضروری گلاں کر دیا نے مولا علی نے فرمایا پترو جلدی جاؤ جاگے نانے دے روزے تے مالی دعا کر کے آؤ حسنین کریمین روندے بور نکل گئی اچانک سیدہ دی طبیعت نسادے ہو گئی مولا علی دی گودی جس سرے اقدس رکھے آؤ کہ روکے کہن لگیا مولا علی اجی ادھی رات ویلے میری روندیاں اکھ لگ گئی میرے خواب دے اندر میرے بابا آئے میں اپنے بابا نے جپا مارے آؤ عرض کی تھی بابا دیا نہ لنج نہیں کری دو کتھے ٹر گئے امی بھی ٹر گئی آؤ میرا ویر بھی کوئی نہیں تسی بھی چلے گئے ہو میں دینے بھی رونی میں رات بھی رونی عرض کر دیا بابا یا میرے گولے آ جاؤ یا ذرا نہیں اپنے نال لے جاؤ میں تمہارے بغیر نہیں رہنا میرے آقا نے سینے دے نال لایا فرمایا بیٹی رونا کہ دل تیرا نہیں لگدا دل میرا بھی نہیں لگدا عرض کر دیا میرے بابا میں نو لین آئے نہیں آج میری آخری رات ہے آج میرے بابا میں نو لین آئے نہیں اس بنے اندر آئے میرا ماہی ملے تین گل وچ پا لیاں باواں
کھولا کتے پھر بھی چھڑنا جاؤں ہاتھ جوڑ کے فرما دیا میری آخری رات مولا علی رو کے فرمان لگے دارا انج دیا گلا نہ کر تیرے نکے نکے بچے نے فرما دیا میں کی کرا میرا بابل بغیر دل نہیں لگ دو ہاتھ جوڑ کے فرمان لگیاں بیلا تھوڑا رہ گیا ہے میں ابو نال ٹر چلیاں میریاں 4 وصیتاں پوریاں کر دے آجیں مولا علی رو کے فرمایا زارا بولو نوجوانوں جڑ ویلے پہلی وصیت ویلا آیا نبی دی شہزادی نے ہاتھ جوڑ لے عرض کر دیا مولا علی میں ٹر چلیاں زندگی کٹھیاں گزری ہیں تواڈے بچیاں دی ماں کدے خدمت کو تہی ہوئے اپنی زارا نو معاف کرے آجیں کدے آباد دیتی ہوئے میں عبادت کر دیا سنی نہ ہوئے مینو معاف کرے آجیں ہاتھ جوڑ کے فرمان لگیاں اپنی بیوی سمجھ کے معافی نہ دے آجیں بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دے آجیں مینو محمد دی سمجھ کے معافی دے آجیں مولا علی نے رو کے فرمایا زارا ایویں دیا گلا نہ کرنا بڑا رضیاں نبی دی شہزادی نے ہاتھ جوڑ لے عرض کر دیا دوسری وصیتیں آوے میرا جنازہ رات نو لے کے جایا آجے مینوں کسے نہیں ویکھے ہو کوئی میرا جنازہ بھی نہ ویکھے کوئی آکھے نہ نبی دی بیٹی دا جنازہ پہ آ جاندہ ہے تیسری وصیت ویلا آیا لوگوں کلے جا پھٹ جاندہ ہے نبی دی شہزادی نے ہاتھ جوڑے نے عرض کر دیا میں ٹر چلیاں جنہ دیاں ماما بچپن چھڑ جاندیاں نے او پتر دیواراں نہ لگ کے روندے نے او دیاں نکراں جی بہ کے روندیاں نے علی میں ٹر چلیاں میرا حسن روے نا میرے حسین رونا دے آجے میری زینب نل پیار کرے آجے میری کلثوم دا خیال رکھے آجے اے دیواراں نہ لگ کے روئے میری قبر ضرور تڑپ جائے گی فرما دیا مولا علی کل تسا میرے کفن دفن چ لگ جانا ہے پتہ نہیں کوئی انہوں کھانا کھلاوے یا نہ کھلاوے میں جان دیوار کھانا کھلا چلیاں ویڑا صاف کر چلیاں کربلا دی دھوڑ زلفاں چ پینی ہے میں جان دیوار غسل کرا چلیاں مولا علی نے فرمایا زارا او تیری نہیں میری بھی اولاد ہے آخری وصیت ویلا آیا سیدہ ہاتھ جوڑ کے فرما دیا نے مولا علی میں ٹر چلیاں زندگی کٹھیاں گزری ہیں تواڈے بچیاں دی ماں جدوں میں ٹر جاواں مینوں بھول نہ جایا جے اپنی فاطمہ نوں یاد رکھے آجے مولا علی نے بھی ہاتھ جوڑ لے فرمایا تو نبی دی شہزادی سے نہ فقیر جیا بندہ تیریاں خدمتاں نہیں کر سکے آؤ فاطمہ جاندی بار علی نو معافی دے دے نبی نو علی دیاں شکایتاں نہ لاویں میرے آقا نو میرا سلام کہہ دیویں سیدہ بھی رو رہی ہیں مولا علی بھی رو رہے حسنین رو دے آگے کہنے لگی اماں اجے جائینا مولا علی نے پترہ نو سینے نال لایا فرمایا رو دے کیوں عرض کی تھی بابا نانے دے رو دے تے جا رہے ساں دو سونیاں شکلہ نظر آئیاں انہاں گیا جلدی جو جا کے ماں بیخ لو ماں ٹر چلی جائیں اساں پوچھیا تسی کون ہو فرمایا اللہ دے نبی ابراہیم تے اسماعیل اسی سارے نبی تواڈی ماں دی روح لینا ہے دعا پترا نے ماں دے قدمہ دے ہونٹ رکھے سیدہ دی روح برباد کر گئی میاں صاحب فرماتے نے ماں والے ماما دے کھلے اسے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپے چپیں
کر جان دے آخری ویلے بھی سیدہ زہرا پاک نے آخری ویلے بھی آئی دعا کی تھی کہ یا اللہ یہ فاطمہ دیا راتاں دے جگراتے قبول نہیں تھے میرے بابا دی امت گناہ معاف فرما دے پتہ لگ گیا کہ ایسی ایمین محفل سیدہ زہرا پاک دے نام دیا سجا دے لاجپال رسول دی لاجپال بیٹی ہے او بیٹی ہے جدو جو اللہ نے قیامت تک انہا سادات کرام دی صورت نسل رسول نو جاری فرمایا آخر تے میں دعا کرنا اللہ میری توڑی حاضری نے قبول فرمائے باقی گلام پھر کدے صحیح راول برادران نے جنہاں نے بڑے تُس کو احتشام نے لسمہ فلد احتمام فرمایا بابا گولہ صاحب جناب میرے برادر جناب نفیس صاحب اللہ تبارک و تعالی نقیب ملت نو مزید برکات نصیب فرمائے قرب و جوار تو آن والن دی حاضری ساری قبول ہو کے اللہ درجات بلندی اور ساڑھے واسطے ذریعہ نجات بنائے آمین و آخر دعوایا الحمدللہ رب العالمین